ما شاء الله ما شاء الله. أهلا وسهلا. ما شاء الله ما شاء الله. ما شاء ما شاء الله. شعر اہل حدیث ترجمان کتاب و سنت محترم شیخ حضرت علامہ سید ستین شاہ نقوی صاحب فخر سعادات ماشاءاللہ تشریف لے رہے ہیں. موقع کے نبی پاک نے دعا اس بندے نوں دتی ہے جڑا بندہ نبی پاک دی حدیث یاد کر کے لوکاں نوں سناوے. تسی وی سناؤ. علماء ویکھ لو سٹیج تے جنے بیٹھے نے چمک دے چہرے حشاش بشاش چہرے نظر آ رہے نے کاہدے وجہ کر کے حضور دی حدیثاں سناندے نے. اللہ دے نبی دی دعا لبدی ہے. تسی وی دعاواں نوں دعاواں حضور دے بول لوکاں تک پہنچاؤ. گل موقع میرے مدنی دے میٹھے میٹھے بول ہائے چول میٹھے چول بھی لبن گے انشاءاللہ. اللہ میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول آقا جدو بولے قرآن بن جاندا اے جگ لی دلیل قرآن بن جاندا اے چوڑے پورے جلسے دن چوڑ آقا جدو بولے قرآن بن جاندا اے جگلی دلیل قرآن بن جاندا اے جا کے رب دے قرآن نوں تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول آقا جی دے قدماں تے چلنا ضروری اے اہل حدیث دا پیغام اے مرتضی جمعیت اہل حدیث اہل حدیث یوتھ فورس دا پیغام نوٹ کرو جلسے اندر آقا جی دے قدماں تے چلنا ضروری اے من یا نہ من ساڈی ایہو مجبوری اے من یا نہ من میری ایہو مجبوری اے اے سانو امتی دے در تے نہ رول مینو امتی دے در تے نہ رول میرے مدنی دے میٹھے میٹھے بول حزمین اموالہم صدقہ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صدقہ سکن لہم واللہ سمیع علیم.